تیریں تیریں اکبر دی موت کھا گئی ہے ٹبے کربلا تے بیٹھے قبضے تلوار تے متھے صبوحن قدوسن دی تسبیح جاری ہے تاریخ آدھی ہے اس دی بیر علم زافر دے گھر شادی گئی ہے میڈا اللہ زافر دے گھر شادی گئی حیاتی ہوئی زافر دی جائن دا کانڈھی ہے زافر دے چاچے دا پتر عامر جنہ چند قوم جنات دے چند افراد دے رلے انہیں خطے کربلا تو پرواز شروع کی تھی انہیں پرواز کریں دے آنے اچانک عامر دی دید پئی ہے جو کلہ غریب مری جانا لکھا مارنا چھڑاونا حسین دا کوئی نہیں اٹھائیں اپنے آپ کو جی بابا لکھوا رکھ اپنے آپ کو ہوا چ معلق کی طرح جی بابا ہاتھ نہ جوڑو میری یہ ڈیوٹی ہے بابا اپنے آپ کو ہوا چ معلق کی طرح اے عامر اپنے ساتھیاں تو دیکھ کیا دے کربلا دی سرزمین تو دیکھو انہاں دیکھے کیا دیکھو وے کلہ مری جانا لے عامر دے اے دسو کوئی ایسا عاشق توحید نظر دوے جن دے سجے پاسے بیراوان دیاں لاشاں کبے پاسے پترہ دیا لاشاں آدھے بھائی کہ اللہ دی تسبیح بیٹھا کرے تو ہوئے سبحان اللہ کوئی ایسا جی بابا جی لکھوار بابا کوئی ایسا جی بابا لکھوار کوئی ایسا عاشق توحید نظر دوے سجے پاسے بھیراوان دیا لاشاں کبے پاسے پترہ دیا مترہ دیا لاشاں آدھے جلہ دی تسبیح بیٹھا پڑھ دے یہ آدھے نہیں نہ لبدا سبتین خان بابا دلاور شاہ جی اپنے بزرگ فردوسی پاکستان دے ایک ڈوڑا پڑھنا پھر نظر شاہ تھی ہوا رکے کھڑے اندازے قائم کھڑے کریں جو کون تھی سکتا وہ فرمائندے راندے نے ایک آکھا یعقوب نبی ہے بے آکھا نا ادریس ہے بے آکھا نا زکریہ ہے بے آکھا نا جرجیس ہے آمیر آدھے تو سارے غلط پیادے وے جی میں خون دے وے غلطان وے تھے ایتھ نہیں نبیان دی ریس ہے آدھے بیٹھا پتھر چلے دے چپ کر کے کوئی صبر دا خاص رئیس اے بنی کربلا اے بنی کربلا جی بابا لکھوارا کھدیاں لی دی راجی بابا جی میں لکھوار جی میں خون دے وچ گلدان بیٹھے ایتھ نہیں نبیان دی ریس ہے بیٹھا پتھر چلے دے چپ کر کے کوئی صبر دا خاص رئیس ہے جی میں خون دے وچ غلطان بیٹھے جی میں خون دے وچ غلطان بیٹھے ایتھ نہیں نبیان دی ریس ہے بیٹھا پتھر جھلیں دے چپ کر کے کوئی صبر دا خاص رئیس آمیرہ دے آؤ لہن دے ہیں میں کروڑ واری پڑھ دا رہا ہوں جی میں خون دے وچ غلطان بیٹھے ایتھ نہیں نبیان دی ریس ہے بیٹھا پتھر جھلیں دے چپ کر کے کوئی صبر دا خاص رئیس ہے سبحان اللہ میں لکھوا رہا تھی ایک آکھا یعقوب نبی ہے بے آکھا نا ادریس ہے بے آکھا نا زکریہ ہے بے آکھا نا جرجیس ہے آدھے جی میں خون دے وچ غلطان بیٹھے ایتھ نہیں نبیان دی ریس ہے بیٹھا پتھر جھلیں دے چپ کر کے کوئی صبر دا خاص رئیس آدھے آؤ لہن دے ہیں غریب کول پچھ دے ہیں کون مسافر ہے اے انہیں قریبا کھڑن مظلوم دی حالت اے قبضے تلوار تلے عامر نالا کھڑے سلام دنیا دے ظلم دا نشانہ میرے سلام ہوئی متہ اٹھائی تلوار ترائے گئے